بسم اللہ الرحمن الرحیم وَاعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ۔ حضرات ذی وقار، بہت خوش قسمت لوگ ہو جو اول وقت دے اندر اس گئے گزرے دور دے اندر بھی رب دے گھر دے اندر تشریف فرماؤ، قبولیت دی کڑی دعا کر دیو اللہ ساڈے ساریاں دی حاضری قبول فرمائے۔ یہ بھی دعا کرو کہ جس بھائی نے اندر دے سپیکراں دی بہتری دا اہتمام کیتا ہے، اللہ وہ دی دنیا بھی بہتر بنائے تے آخرت بھی بہتر بنائے۔ اللہ پل پل تے اس بھائی دی حفاظت فرمائے، اللہ قدم قدم تے حفاظت فرمائے، اللہ دن دگنی رات چگنی اپنی رحمت نہ ترقی عطا فرمائے۔ حضرات ذی وقار، وگرنہ رب دی قسم حالات بہت زیادہ خراب جے تسی معاشرے دے اندر چلدے پھردے رہندے ہو، تواڈے سامنے نے سارے حالات تواڈے سامنے نے سارے حالات، اگر اتار دئیے پھر بند کر دیں ایسا وگرنہ تواڈے سامنے سارے حالات نے۔ مال دی ہوس نے، مال دے لالچ نے اپنیاں تو بیگانہ کر دیتا ہے، دن رات ایک کیتی ہے۔ رب دی قسمیں کئی لوگ دے ایسے جے جنہ دی سوچ پیڑ تو شروع ہوندی ہے تے جیب تے مک جاندی ہے، جیب تو شروع ہوندی ہے تے بس پیڑ تے مک جاندی ہے۔ انہاں نوں اکو ہی فکر لگ گیا دن رات کہ مال مال مال، روپیہ پیسہ پیسہ پیسہ، بس روپیے دی پیسے دی ہوس نہیں مکدی۔ تواڈے سامنے نہیں حالات ویندے نہیں تسی، اجے بھی کئی لوگ دکاناں کھول کے بیٹھے نے، جمعے شروع ہو گئے نے، رب دے گھر دے اندر اذاناں ہو گئیاں، اقامتاں ہو جاندیاں نے، تکبیراں ہو جاندیاں نے، اپنی دکاناں دے اوتے کاروباراں دے اندر مگن نے۔ جس بندے نوں اپنی آخرت دی فکر نہیں، جس بندے نوں دن رات مال کمان دی پئی ہے، او یار دنیا دا مال کافراں جیسی سوچ، بعد بندیاں دی کافراں جیسی سوچ بن چکی ہے۔ رب نے قرآن پاک دے اندر فرمایا نا، لا یغرنک تقلب الذین کفروا فی البلاد، میرے محبوب اے کافراں کول مال و دولت چوکھا ہے، اے ویکھ کے کدھر انہاں دے مال و دولت تو روب زدہ نہ ہو جائے دے۔ اس دنیا دا مال ہے انہاں واسطے میں دیتا ہے، انہاں نوں دنیا دی رونق ہے، آخر انہاں مر جانا ہے، سارا کچھ اتھی دنیا دیاں دولتاں رہ جانیاں۔ اور قرآن پاک دے ایک اور مقام تے اللہ پاک نے اس سے بات میں بیان فرمایا، فرمایا یہ دن رات ایک کیتی انہاں نے، رب دا ڈر نہیں، آخرت دا فکر نہیں، اذاناں ہو جاندیاں، اقامتاں ہو جاندیاں نے، انہاں نوں کوئی فکر نہیں، صرف مال دی ہوس، مال مال مال۔ اور بعض بندے نا مال ویکھ کے، دولت ویکھ کے، گڈی ویکھ کے، بنگلہ ویکھ کے، او دی ظاہری ریپوٹیشن ویکھ کے بندے دا قدر کر دے جے، بندے دا مل پاندے جے۔ گڈی چنگی ہے تے سلام ہے، جتی کپڑا چنگا ہے تے سلام ہے، بنگلہ چنگا ہے تے سلام ہے۔ وگرنہ رب دی قسمیں بڑے بڑے اچھے اخلاق والے انہوں نے سلام کیوں نہیں لیندہ؟ صرف اس واسطے کہ غریب ہے بیچارہ۔ اگر اے باتاں بھی ممبر تے نہ کیتیاں جان تے میں اس چیز نوں بھی خیانت سمجھنا۔ گھر دے حالات، معاشرے دے اندر جڑیاں بگاڑ نے، خرابیاں نے، انہاں نوں تواڈے نال ڈسکس نہ کیتا جائے، بس راگ رنگ شعر و شاعری انہاں معاملات چوں باہر نکلو، حالات دیکھو کس قدر بگڑ چکے۔
گڈی ویکھ کے مل لانا، جتی کپڑا ویکھ کے کسی دا مل لانا. او یار سلام کر اس حیا والے نو، اس عزت والے نو جڑا 5 وقت دا نمازی ہے، حلال کما کے بچیاں نو لیا کے کھواندا ہے. انہوں سلام کیوں نہیں کرتا؟ اس واسطے کہ دی جتی کپڑا چنگا نہیں ایڈا، یہ کو گڈی چنگی نہیں، ٹوٹے سائیکل تے سفر کرتا ہے، اس واسطے سلام نہیں. نہ میرے پیارے بھائیو، یہ قدر نہیں کہ روپیہ دے کے بندہ پیسہ دے کے انہوں سلام کرے. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مال و دولت دی ہرس اور حوث یہ تو اپنی امت نو منع فرمایا ہے. اور قرآن پاک کے اندر بھی رب تعالیٰ نے اس بات نو بڑے ہی اچھے انداز نال بیان فرمایا ہے. اور اس دنیا دے لالچ نے نا بعض انساناں نو درندہ صفت بنا دیتا ہے. نہیں پتا ماں دا حق کی ہے، نہیں پتا باپ دا حق کی ہے، نہیں پتا میرے خامن دا حق کی ہے، بیوی دا حق کی ہے، پتراں دا حق کی ہے، بچیاں دا حق کی ہے، بیٹیاں دا حق کی ہے. بعض بندیاں نے صرف اپنی اولاد نو یہ ہی سوچ دیتی ہے پترو کماؤ کماؤ کماؤ، بس پیسہ پیسہ پیسہ. نہیں فکر دیتی نماز دی، نہیں فکر دیتی روزے دی، نہیں فکر دیتی حلال حرام دی. صبح اٹھنا تے پیسہ، شام سونا تے روپیہ. اج دے خطبہ جمعہ نو بڑی توجہ میں سماعت فرمانا اور گھر گھر پیغام پہنچاؤ. گلی گلی جس بندے دے کول کھڑے ہو او دے کول یہ پیغام پہنچاؤ. میرا جمعے دا مقصد صرف یہ نہیں کہ تسی سن کے تواڈے تک یہ بات محدود ہے. تسی گلیاں اندر ہی ہو، محلیاں اندر کاروبار کرتے ہو، میرے نو زیادہ پھرن ٹرن والے لوگ ہو، تشریف لے ہوندے ہو. میری گفتگو نو سن کے اگلے 8 دنوں دے اندر جتھے جتھے بیٹھ دے ہو کاروبار دے اندر، معاشرے دے اندر، اوتھے انہاں باتاں نو عام کرو. رب دی قسمیں بڑے بڑے دیندار انہاں نو اس بات دی خوشی نہیں کہ اسی فجر دے نمازی ہاں، اسی 5 وقت دے نمازی ہاں. انہاں نو فکر نہیں کہ اسی قرآن نال محبت کرن والے ہاں، نبی پاک دے امتی ہاں. اس بات دی چاہ نہیں، اس بات دا انہاں نو خوشی نہیں. بس ایک ہی خوشی ہے کہ روپیہ روپیہ، پیسہ پیسہ، مال، بینک دولت. اور یار جس بندے دے کول ایمان دی دولت ہے نا، یہ دنوں وڈی بولو دولت اور بول دے نہیں، یہ تو وڈی ہور دولت. جس بندے کول ایمان دی دولت ہے، محبت رسول ہے جس بندے دے کول، وہ جس بندے نو رب نے صحت دیتی ہے، ایمان دیتا ہے، جس بندے نو اللہ حیا دیتا ہے، رزق حلال دیتا ہے، قرآن پاک دی تلاوت دیتی ہے. یار مال دا تے نمبر جا کے 5ویں 6ویں نمبر تے ہوندا ہے. وہ چیز جدا نمبر 5ویں 7ویں نمبر تے جا کے انہوں اسی سب تو مقدم کیتا ہے. یہ اندر کوئی قباحت نہیں کہ اچھا مال، حلال دا مال، جائز طریقے نال کمایا مال اللہ دی بہت بڑی رحمت ہے، اللہ دی بہت بڑی نعمت ہے. یہ اندر کوئی شک نہیں اور نہ کوئی دوسری رائے ہے اس معاملے دے اندر. لیکن یار حلال حرام دی تمیز نہ کرنا، اکھ اندر حیا نہیں، پیسہ کی آ گیا، اے بندے نو بندہ ہی نہیں سمجھن دیا. نہ دی زبان اندر چاشنی، نہ دی زبان دے اندر کوئی نرمی، نہیں ویندا چھوٹا کون ہے، نہیں ویندا بڑا کون ہے. غریب بندے دی لا پا کے منٹوں پہلا ہاتھ بڑھائی، وجہ کی ہے؟ صرف مال ہے، دولت ہے. یہ دیکھے کیوں نہیں کو بولدا؟ اس واسطے یہ اگے گل کیتی، منہ پھٹے، روپیہ پیسہ دے کول مال و دولت ہے، جھٹ وچ بست کر دے گا بندیاں دے اندر. لوگ اپنی عزت نو بچاندے ہیں، یہ اگے گل نہیں کرتے. ڈر جا رب دے عذاب تو ڈر جا. اینو دنیا دے اندر کامیابی نہ سمجھ. جے رب نے تینوں مال دیتا ہے نا، دولت دیتی ہے، یہ تے مان نہ کر. 90% لوگ 90% لوگ سرے تو نمازی ہی نہیں ساڈے معاشرے دے اندر. انہوں نے نہیں پتا مسجد کی ہے، قرآن کی ہے، حدیث کی ہے، نبی پاک دا فرمان کی ہے، اسلام کی ہے، دین کی ہے. نہ یہ بارے جستجو ہی کرتے ہیں. صحیح بخاری دے اندر ایک واقعہ ہوندا، ذرا درود پاک پڑھو. جناب محمد
صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے، آپ دے صحابہ بیٹھے نے، ایک بندہ گزریا، ایک بندہ آیا، تو بندے دی ظاہری جنی نا کیفیت، جتی سونی، کپڑا سونا، گھوڑا سونا، سواری سونی. آپ نے صحابہ نو مخاطب ہو کے فرمایا میرے صحابہ اس بندے دے بارے تہاڈا کی خیال ہے؟ عرض کی اللہ دے نبی بندے دے بارے ساڈا خیال ہے کہ بڑا باوقار بندہ ہے، معاشرے دے اندر بڑی عزت ہے، جتھے کھلوے گل کرے لوکی دی گل سنن گے، اگر کسی نے نکاح دا پیغام دے تے جھاٹے دا نکاح دا پیغام قبول کیتا جائے گا. تھوڑی دیر گزری، ایک متقی پرہیزگار غریب نبی پاک دا صحابی گزریا. آپ نے فرمایا صحابہ یہ بارے تہاڈا کی خیال ہے؟ صحابہ نے اللہ دے نبی یہ کوئی ایڈا قابل احترام نہیں معاشرے دے اندر، نہ یہ جتی چنگی، نہ یہ کپڑا چنگا، غریب بندہ ہے، اگر کسی ایک معاشرے دے اندر گل کرے دی گل بھی کسی نہیں سننی، اگر کسی نے نکاح دا پیغام دے، کسی نے دھی بہن دا رشتہ نہیں دینا. نبی پاک نے فرمایا ھذا خیر من ملء الارض مثل ھذا. آپ نے فرمایا جنوں تساں آکھے نا بڑا باوقار بندہ ہے، اے دے ورگے بندے نال اگر زمین بھی بھر جائے نا تے اس غریب صحابی دے اکلے دا مقابلہ نہیں کر سکتے. ساڈے معاشرے دے اندر مول لایا جاندا اودی ظاہری ہے کیفیت ویکھ کے، روپیہ پیسہ ویکھ کے، او دے جُتی کپڑا ویکھ کے او دا مول لایا جاندا ہے. نبی پاک نے فرمایا تے جُتی کپڑا نہ ویکھو، دیکھو اے دے اندر ایمان کنا ہے. آپ نے فرمایا اے دے ورگے بندیاں نال جڑا ظاہری تانوں کیفیت دی چنگی نظر آ رہی ہے، اے دے ورگے بندیاں نال اگر ساری زمین بھی بھر جائے نا تے اس کلے غریب بندے دے ایمان دا مقابلہ کر سکدے. آئیے اور دوسری گل ہے مال دی حوث، مال دی ہرس، مال دا لالچ. رب دی قسمیں ہر جرم دے پیچھے تسی ذرا نظر دوڑا کے دیکھو، خیال کر کے دیکھو، ہر ایک گناہ دے پیچھے خطرناک اندھی منڈلاندی تانوں مال دی حوث دی نظر آئے گی. بھرا دا قاتل کیوں ہے؟ جائیداد دی وجہ نال. پتر باپ نو قتل کیوں کردا ہے؟ کہ پلازا باپ دے نام ہے میرے نال لگ جائے. ایک دوجے دے گرے بان نو لوکی کیوں پھڑدے نے؟ سرے بازار صرف اسے مال واسطے. چور چوری کیوں کردا ہے؟ گل سمجھ آ رہی ہے نا؟ چور چوری کیوں کردا ہے؟ مال واسطے. راشی رشوت کیوں لیندا ہے؟ اور سودی سود کیوں لیندا ہے؟ یہ سارے کم جرائم دے پیچھے ہاتھ جے تے مال دا ہاتھ جے. اس قدر اساں مال نو اپنے اوتے مسلط کر لیا ہے کہ سوندیاں اٹھدیاں بہندیاں ہر ویلے سانو مال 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 دی ہرس. نبی پاک نے فرمایا اگر ابن آدم واسطے 2 جنگل نہ بھرے سونے چاندی دے تے نبی پاک نے فرمایا یہ تیجے دی خواہش کرے گا. فرمایا وَلَا يَمْلَوْ جَوْفَ ابْنِ آدَمَ إِلَّا التُّرَابُ. ابن آدم دے پیٹ نو اگر بھرے گی تے قبر دی مٹی بھرے گی. ایک اور حدیث دے الفاظ نے کہ بنی آدم دے منہ نو اگر بھرے گی نا تے قبر دی مٹی بھرے گی. ایک تیجی حدیث دے الفاظ نے کہ بنی آدم دی اکھاں نو اگر کوئی چیز بھرے گی تے قبر دی مٹی نال دی اکھاں رجن گیاں. نبی پاک نے فرمایا کہ بنی آدم بڈھا ہو جاندہ ہے لیکن مال دی ہرس تے مال دا لالچ اس بندے دے دل دے اندروں کدی بھی بڈھا ہوندا. بڈھے بندے دے بھی خواہش ہوئی ہوئی کہ بس مال مال مال. آئیے ذرا غور فرمانا اج دی گزارشات تے. اللہ پاک نے قرآن پاک اندر کی اعلان فرمایا؟ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے. آواز تھوڑی بریک کرو. اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے. سنو گرجار دے باسیو ارد گرد آن والے کتاب و سنت دے پروانیو جو بات میں آج دے خطبہ جمعہ اندر تواڈے پیش خدمت کرنا چاہنا رب دا قرآن کی اعلان فرما رہا ہے. فرمایا وَاعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ.
فرمایا اس بات دا علم حاصل کر لو دنیا والے ہو، اس بات دا علم حاصل کر لو تے جان لو انما اموالکم و اولادکم فتنہ، کہ بے شک تواڈے بلا شبہ تواڈے مال تے تواڈیاں اولاداں تواڈے واسطے آزمائش نے، وان اللہ عنده اجر عظیم، فرمایا بے شک اللہ دے ہاں بہت بڑا اجر ہے، اللہ دے ہاں بہت بڑا بدلہ ہے۔ آئیے لوگوں، اے معاشرے دے اندر ہر قسم دی حوث تے ہر قسم دا لالچ، جو جرائم ہو رہے دے پیچھے سارا کچھ جو کچھ ہو رہا جے ساڈے معاشرے دے اندر، یہ سارا کچھ دے پیچھے جرائم دے پیچھے مال دا ہاتھ جے، مال دا ہاتھ چور چوری کردا ہے تے مال دی وجہ دے نال، اے ڈاکا ماردا تے مال دی حوث دی وجہ دے نال، اے جناب کوئی بھی نجائز کام کرنے والا نجائز کام کردا ہے تے پیچھے مال دا ہاتھ، پیسے لے کے بندے نو مار دیندے نے صرف مال دے واسطے۔ آئیے ذرا غور فرمانا، جو اج دے خطبہ جمعہ دے اندر میں پیغام پہنچانا چاہنا، اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو یمن دا گورنر بنا کے بھیجیا، یمن دا خطیب بنا کے بھیجیا، توجہ میری طرف رہے، اللہ دے پاک پیغمبر نے یمن ول بھیجیا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو، تے نبی پاک فرماندے نے اے معاذ جی اللہ دے نبی جی، فرمایا ایاک والتنعم فإن عباد اللہ لیسوا بالمتنعمین۔ صحیح ترغیب و ترہیب دے اندر علامہ منذری نے اس روایت نو نقل کیتا ہے تے علامہ البانی نے صحیح الجامع الصغیر دے اندر اس روایت نو جگہ دی ہے۔ نبی پاک نے حضرت معاذ نو یمن ول بھیجیا تے نبی پاک فرماندے نے اے معاذ عیش و عشرت دی زندگی بسر نہ کری، عیش و عشرت دے پیچھے نہ پہ جائیں، فَإِنَّ عِبَادَ اللَّهِ لَيْسُوا بِالْمُتَنَعِّمِينَ، کیونکہ معاذ رب والے جڑے بندے ہوندے نے اللہ دے بندے، وہ بہت ہی ناز و نخرے والی زندگی بسر نہیں کردے، وہ پتہ ہے لگا کہ مال نو اپنے آپ دے اتنا مسلط نہ کرو۔ ہاں اللہ نے کسے نو مال دیتا ہے، حلال دیتا ہے، جائز طریقے نال کمایا ہویا مال ہے تے رب دے دتے وچوں کھاؤ بھی پیو بھی، اپنے آپ تے بھی خرچ کرو، اہل و عیال تے بھی خرچ کرو، غریب رشتہ داراں دا بھی خیال کرو، ماڑے غربا دے اوتے بھی ہاتھ رکھو، رب دی بڑی بڑی نعمت ہے۔ اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے، فرمایا وَعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ۔ فرمایا لوگو اس بات دا علم حاصل کر لو کہ بے شک مال تے تواڈیاں اولاداں تواڈے واسطے فتنہ، تواڈے واسطے آزمائش نے، اللہ دے ہاں بہت بڑا اجر تے بڑا عظیم رب دے ہاں رتبہ تے درجہ دے۔ حضرت امام حسن بصری صاحب کہہ دے رحمت اللہ علیہ فرماندے نے ہر ایک امت دا کوئی نہ کوئی بت ہویا کردا سی، لیکن نبی پاک دی امت دا بت سب تو وڈا مال جے، اور لوگ اس بت دی پوجا کردے پے جے، اور دن رات اس پوجا دے پیچھے لگے جے، مال مال مال، بس دولت دن رات اس بت دی پوجا جاری دے، نہیں پتا حلال آ رہا ہے نہیں پتا حرام آ رہا ہے، بس مال آنا چاہیے، جس طریقے نال بھی آئے، عزتاں لٹ گئیاں، معاشرے دے اندر تباہی مچ گئی، بربادی ہو گئی، صرف روپیے دی خاطر، صرف پیسے دی خاطر، مال حاصل کرن واسطے بڑا کچھ ساڈے معاشرے دے اندر ہو رہا دے۔ آئیے ذرا غور فرمانا رب دے قرآن دی آیتاں تے، اللہ پاک نے قرآن پاک دے اندر جگہ جگہ دے اس بات نو بیان کیتا ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو۔ آئیے رب دے قرآن دیاں آیتاں دے غور فرمانا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ فرمایا اے
اے ایمان والےو تانوں رب دے ذکر تو تواڈے مال تے تواڈیاں اولاد دا کتے غافل نہ کر دے تے جیڑا بندہ مال پیچھے لگ کے اولاد دے فتنے پیچھے لگ کے رب دے ذکر تو غافل ہو گیا رب دا قرآن کہہ رہا جے فاولائک هم الخاسرون اے ہوئی لوگ گھاٹا پان والے جے اے ہوئی لوگ نقصان اٹھان والے جے قرآن دا دوسرا مقام وقت دی بڑی قلت ہے رب دا قرآن دوسرے مقام تے کی اعلان کر رہا ہے غور فرمانا توجہ میری طرف رہے رب دا قرآن کی کہہ رہا ہے فرمایا ان الانسان لربی لکنود وانہ علی ذالک لشہید وانہ لحب الخیر لشدید فرمایا بلا شبہ انسان آپ نے رب دا بڑا نہ شکر آئے اور بلا شبہ اس بات تے آپ ہی گواہے کہ میں رب دا بڑا نہ شکر آؤں فرمایا وَإِنَّهُ لِحُبِّ الْخَيْرِ لَشَدِيدٌ انسان مال نال بڑی محبت کردا ہے تے مال نو جوڑ جوڑ کے رکھدا ہے تے مال نو گن گن کے رکھدا ہے تے مال نال بڑا پیار کردا ہے قرآن دا تیسرا مقام رب فرماندے نے وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا تسی مال نال بڑی محبت کر دیو مال نال بڑا پیار کر دیو اوے غریب تے نہ خرچ کرن والے آ تے بہناں دے حق کھا جان والے آ او غریب بھرا دا حق مارن والے آ تے غریب بھرا تے ظلم کرن والے آ رب دا قرآن تینوں جھنجھوڑ کے کہہ رہا ہے رب دا قرآن کی کہہ رہا ہے وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا تسی مال نال بڑی محبت کر دیو مال نال بڑا پیار کر دیو قرآن دا چوتھا مقام رب دا قرآن کی کہہ رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون رب دا قرآن کہہ رہا مال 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 کر دیا اور دن رات مال کمان تے لائیا اللہ پاک فرماندے نے دن رات ایک کیتی مال کمان دے اندر حتی زرتم المقابر آخر کار قبراں وچ جا پے ہیں تے تیرے مال دی حوث تیری زندگی دے اندر پوری ہو سکی اور زندگی دے اندر مال دی حوث بندیا تو پوری نہیں کر سکیا دن رات مال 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 حتی زرتم المقابر فرمایا تاکہ قبراں وچ جا تسی پہنچے ہو کلا سوف تعلمون اللہ فرماندے نے ان قریب تینوں پتہ لگ جائے گا تیریاں اکھاں کھل جان گیاں پھر تینوں پتہ لگے گا قرآن کی سی حدیث کی سی تے نبی پاک دا فرمان کی سی پھر تینوں پتہ لگے گا کہ حق حقوق کی چیز ہوندے نے اج تے اکھاں کڈنے نہ غریب بہن نو اج تے اکھاں وکھانے غریب بھرا نو حق کھا جانا ہے اوے بدبختا اج تیری قوت بازو دے اندر رب نے قوت پائی ہے اج رب نے تیری معاشرے دے اندر مال دی وجہ نال اگر عزت بنائی ہے تو بھراواں دے حق نہیں جاندا تو غریب رشتہ داراں دے حق نہیں دیندا تے مال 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 دی حوث نے تینوں تیریاں اکھاں دی حیا کھو لئی ہے مال دی حوث نے تیری زبان دے اندروں چاشنی ختم کر دیتی ہے کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون فرمایا ان قریب تینوں پتہ لگ جائے گا بڑی چھیتی تیری اکھاں کھل جان گیاں اے بندیا مال تو کمایا تے مال جے تو جائز طریقے نال نہ کمایا حلال دی تمیز نہ کیتی حرام دی تمیز نہ کیتی دن رات ایک کیتا آخر مال تو سارا کچھ ایتھے چھڈ کے دنیا تو ٹر جانا ہے جدو زندگی دے مک جانے سا بندیا تیرا کسے بھی نہیں لینا ایتھے نہ بندیا جدو زندگی دے مک جانے سا بندیا تیرا کسے بھی نہیں لینا نہ بندیا کیوں میری میری کرنا ہے کیوں میری میری کرنا ہے کیوں جھوٹ دی پوڑی
چڑھنا ہے او جھوٹ جھوٹیاں دا ہوندا ہی راہ بندیا او جدوں زندگی دے مک جانے سا بندیا تیرا کسے بھی نہیں لینا نا بندیا او تینوں اپنے آپ نواون گے او جدوں مر جانے نا کسے نے تیرے نیڑے بھی نہیں آنا او تینوں اپنے آپ نواون گے او تینوں پھٹے اتے لمیاں پاون گے او تیرا کرتا بھی دین گے لا بندیا او جدوں زندگی دے مک جانے سا بندیا او اج تے تینوں ہڈی تو ویل نہیں نہ ملدا اج تے تینوں دکان تو ہی ویل نہیں ملدا اج تے دنیا دے انہاں ڈرامیاں چوں تینی فرصت دے تینوں نہیں ملدی اے دنیا دی ڈرامے بازیاں چوں تینوں فرصت نہیں ملدی اے جی مینوں ویل نہیں ملدا اوے بندیا فکر کر کچھ آخرت دا سوچ اوے بندیا فکر کر کوئی اپنی آخرت واسطے تیاری کر او تینوں الفی ایک پہناون گے او تینوں الفی ایک پہناون گے اونوں جیب بھی کوئی نہیں لاون گے او تینوں بینک بیلنس دی پئی ہے دن رات بینک بیلنس دا سوچنا ہے او دن رات میری دی فلاں جگہ تے 10 مرلیاں دا پلاٹ ہے فلاں جگہ تے 2 کنال دے اندر میرا پلازا ہے فلاں جگہ تے میریاں اینیاں دکاناں فلاں جگہ تے میرا اینی جائیداد ہے بندیا اے سارا کچھ ایتھے رہ جانے رب دی قسم مربے زمیناں چھڈ کے قبراں اندر چلے گئے نے مربے اندر کھیلن والے اج قبراں دی مٹی تھلے پے نے رب دی قسم کوئی دعا کرن واسطے بھی نہیں ہو جاندا نبی پاک نے فرمایا روایت صحیح بخاری اندر آقا فرماندے نے میرے صحابہ تواڈے چوں کیڑا بندہ ہے جڑا اپنے مال نالوں ود کے اپنے پچھلیاں دے مال دا زیادہ حریص ہے لالچی ہے اپنے مال نالوں ود کے انہوں اپنے پچھلیاں دے مال وارثاں دے مال نال چوکھا پیارے تواڈے چوں کیڑا بندہ روایت بخاری اندر صحابہ عرض کرن لگے اللہ دے نبی ساڈے چوں بھلا کیڑا بندہ ہے ساڈے چوں ہر بندے نوں اپنے مال نال اپنے وارثاں دے مال نال چوکھا پیار ہے نبی پاک نے فرمایا پھر تہاڈا مال تے صرف اوہ ہے جڑا رب دے راہ وچ خرچ کر کے تے اگے پہنچا دیندے ہو جو کچھ تسی ایتھے چھڈ کے مرنا ہے تہاڈے وارثاں دا تے تسی اودے نال زیادہ پیار کردے ہو دن رات ایک کیوں کیتی ہے پچھلیاں واسطے جے مر گیا تے تیرے کس کام میں ہے کوئی بندہ جنہیں قبر دے وچ کوئی 5 7 10 لاکھ روپیہ نال رکھیا ہوئے تینوں الفی ایک پہناون گے انہوں جیب بھی کوئی نہیں لاون گے ایتھوں عملاں دی جیب لجا بندیا اور جدوں زندگی دے مک جانے سا بندیا تیرا کسے بھی نہیں لینا نا بندیا اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بد دعا کی تھی اس بدبخت بندے واسطے جڑا دن رات مال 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 کر دیا دنیا تو ٹر جاندا ہے اے روایت صحیح البخاری اندر آئیے الفاظ پڑھ کے سنانا چاہنا اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت امام المحدثین حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت دے راوی نے فرماندے نے جگاں دے پیر نے فرمایا تائز عبد الدینار و عبد الدرہم و عبد الخمیسہ ان عوتی رضی و ان لم یوت سخطا تائز وانتقص و اذا شیک فلن تقشا نبی پاک نے فرمایا درہم دا بندہ برباد ہو گیا دینار دا پتر برباد ہو گیا نبی پاک نے فرمایا کمبل تے کپڑیاں دا پتر برباد ہو گیا جنوں اگر کچھ دے دیتا جاندا ہے تے راضی ہو جاندا ہے نبی پاک نے فرمایا وَإِن لَّمْ يُؤْتَ ساکت اگر نہیں کچھ دیتا جاندا تے ناراض ہو جاندا ہے تائسا وانتقص وَإِذَا شِيكَ فَلَن تُكِشَ نبی پاک نے فرمایا جا بدبختا دن رات مال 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 کرن والے آ تینوں ایسا کنڈا چبے کہ مرد دم تک تو دی ٹیس محسوس کریں
اور دن رات مال کمان والے واسطے نبی پاک نے بد دعا کر دیتی ہے. جنہوں نہیں پرواہ نماز دی، نہیں پرواہ تہجد دی، نہیں پرواہ قرآن دی تلاوت دی، بس دن رات مال مال مال. نبی پاک نے فرمایا میرے صحابہ مینوں تواڈے اُتے اپنی امت تے ہور فتنیاں دا بھی جتھے ڈر ہے مینوں اے بھی ڈر ہے کہ تسی دنیا پیچھے پی جاؤ گے جویں پہلے لوگ دنیا پیچھے پی کے برباد ہو گئے. تانوں درہم و دینار تے مال و دولت کسے ایسے طرح ہی برباد نہ کر دے وے. یار اتنی محبت مال دا، اتنا پیار دن رات ایک کیتی. ٹھیک ہے یار جائز طریقے نہ کماؤ، کوئی نجائز نہیں، حلال کماؤ، حلال کھاؤ، بچیاں نو کھلاؤ، بیٹیاں نو کھلاؤ. جے رب نے کسے نو دتا ہے نا رب دے راہ وچ خرچ کرو یار، رب دی بڑی بڑی رحمت جے، مال ہونا دولت ہونا. لیکن ہاں کی طریقہ ہے جے رب نے مال دیتا ہے یہ زبان ہی الٹ بول دی ہے، نہیں چھوٹا دیندا نہیں وڈا دیندا، مال دے لالچ تے مال دی ہرس تے مال دے پیچھے پہ کے مال دی مدہوشی نے ان چھوٹے بڑے دی حیاتوں بالکل آری کر دیتا ہے. نہیں بڈھے باپ دا حیا، نہیں بڈھی ماں دا اینو خیال، نہیں آنکھ وچ حیا. ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا. فرمایا چغل خور برباد ہو گیا، عیب جوئی کرنے والا بندہ تباہ ہو گیا. الذی جمع مالا وعددا، جڑا مال نو گن گن کے تے سنبھال کے رکھدا ہے. اس واسطے میرے دوستوں تے میرے بزرگوں نبی پاک نے اس بندے واسطے بد دعا کیتی ہے. نبی پاک نے فرمایا تائس وانتکس وَإِذَا شِيكَ فَلَمْ تُكِشَا، اور جا مرد دم تک تینوں ایسا کنڈا چبے مرد دم تک تو دی درد محسوس کردہ رہے. نہیں غریب بھراواں دا خیال، نہیں بہن دا خیال، حق مار کے بیٹھا ہے یہ پنڈے تے جوں بھی نہیں رینگ دی. یار کیڑے مفتی نے فتوا دیتا ہے، کیڑے شیخ الحدیث نے کہا ہے کہ تو سعودیہ ٹر جا، تو دبئی ٹر جا، شارجہ ٹر جا، تو یورپ ٹر جا، تے پیچھے جوان بی بی تیری رات نو اٹھ کے سیک کے بیچاری بنیادی حقوق دا خیال نہیں. 4 مہینے 4 سال 6 سال رب دی قسم طلاقاں دیاں دھمکیاں دیندے جے، طلاقاں دیاں دھمکیاں دیندے نے، طلاقاں دیاں دھمکیاں دے کے مہینہ 2 مہینے فون تے گل بھی نہ کرنا، او دے جذبات دا خیال نہ کرنا، جوان بی بی دے جذبات نو کھیڈنا. یہ کدھر دی دینداری ہے؟ کادے واسطے؟ صرف مال مال مال. بنیادی حقوق دا خیال نہیں. یہ تو پتا ادھر لگنا نا جب دن قیامت دا ہونا ہے تے تیرا گریبان جب انہیں پھڑیا نا بی بی نے تے تینوں چنجوڑیا رب دی عدالت دے اندر تے پھر تینوں پتا لگے گا حق حقوق کی چیز ہے، اذان کی چیز سی، نماز کی چیز سی، جمعہ کی چیز سی. مولوی بیچارے قلب تے دنیا تو ٹر گئے. اذانہ ہوندیا سن اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر تے اللہ دی وڈیائی، اشہد اللہ الہ دے مانے اور معبود نہ کائی، حی علی الصلاۃ دے مانے تے آؤ طرف نماز، آؤ طرف نماز، حی
लाल फला दे माने ते पढ़ो खलासी पाओ अस्सलातु खैरुम मिनन नौम दे माने नमाज है नींद थी चंगी अजे भी गाफल जे सुता रहो तू किस्मत तेरी मंदी सब तो पहला जड़ा माल माल करदा तू टुर जाना है जगह दे पीर रब दे हबीब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सब तो पहला जेड़ी चीज मरन वाले नाल बेवफाई कर दी जे सब तो पहला माल बेवफाई करदा जे यतबिउल मय्यतु सलासतुन फयरजिउ इस्नानी व यबका माहु वाहिदुन। नबी पाक ने फरमाया जदों कोई मरन वाला मर जांदा है तीन चीज़ां नाल जांदियां ने दो पिछां आ जांदियां ने एक कब्र विच नाल टुर जांदी है। नबी पाक ने फरमाया ओदा घर वाले भी जानते ने माल भी जानता है ओदे अमल भी जानते ने घर वाले ते माल पिछा आ जाता है ओदे अमल ओदे नाल कब्र विच जांदे ने। और जिस माल वास्ते दिन रात एक कीता ही माल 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 कमांदियां तेरियां लत्तां कब्र विच जा पईयां तेरे किसे कम नहीं आउणा इस माल ने इत्थे ही रह जाना। अच्छा यार ये ते दसो जेडे रोज दा लाख रुपया कमांदे ने गौर करे दे जरा गल ते जेडे रोज दा लाख रुपया कमांदे ने 50,000 कमांदे ने ईमान नाल दसो रात नूं वो कोई सोने दे चमचियां नाल खांदे ने बोलदे नहीं। जेड़ा लाख रुपया दिहाड़ी महीने दा 30 लाख कमांदा है तुहाडा की ख्याल है वो रात नूं चावल जेडे सोने दे खा के सौंदा है। वो यार ये रोटी खांदा है ना जिहड़ी असीं तुसीं खाने आ वो सोने दे पेड़े खांदा है। ते जेड़ा गरीब रेहड़ी दे उत्ते सारी दिहाड़ी सड़कां दे उत्ते फिरदा है जुत्ती पालिश करदा है सारी दिहाड़ी वो की खा के सौंदा है ये भी रोटी खा के सौंदा है। ते यार वो भी रोटी खा के सौंदा है क्यों दिन रात एक कीती हलाल हराम दी तमीज नहीं। छड़ दिओ यार जदों रब दा होका आ जाए रब दा दीन वाल होका आ जाए नमाज दा टाइम हो जाए छड़ दिओ सारे मामलात दुआ करो अल्लाह सानू दीन दी कदर करने दी तौफीक अता फरमाए। रब दी कसम रब ने जे दौलत दी जे कदर करो इसदी ईमान दी दौलत बहुत बड़ी दौलत है। गालिबन जामे तिरमिज़ी दी हदीस है अल्लाह ना भुलाए जन्ने गालिब जामे तिरमिज़ी दी हदीस है नबी पाक ने फरमाया क़यामत दा दिन होएगा एक बंदे दे पल्ले कोई नेकी नहीं होएगी। अल्लाह कहणगे लिया भी कोई नेकी आई आखेगा अल्लाह मेरे को कोई नेकी नहीं मैनू कोई याद नहीं। अल्लाह पाक फरिश्तियां नूं फरमाणगे जाओ मेरे फरिश्ते हो इस बंदे दी एक नेकी एक छोटी जिनी चिट ते लिखी पई हो लिया के पेश करो अज दे दिन किसी ते जुल्म नहीं किया जाएगा। हदीस के अल्फाज ने लिया के एक पलड़े के अंदर चिट रख दी जाएगी सारी जिंदगी के गुनाह एक पासे रख दिते जाएंगे। ये बंदा हैरान होगा आखेगा अल्लाह एडे दफ्तर एडे बड़े रजिस्टर एक पासे एक चिट की करेगी। अल्लाह कहणगे अज दे दिन जुल्म किसी पे नहीं किया जाएगा तराजू उठाया जाएगा सारे दफ्तर तां चढ़ जाएंगे कली चिट अल्लाह दे अदालत दे अंदर अल्लाह दे दरबार अंदर भारी हो जाएगी। उत्ते होएगा कि अकीदा तौहीद अशहदु अल्ला इलाहा एक छोटी जी दौलत रब ने तेनू दी है यदि कदर कर। और यार रब ने दौलत देनी है रब ने वादा किया रोटी दा रब ने वादा किया खाने दा वमा मिन दाब्बतिन फिल अर्दि इल्ला अल्लाहि रिज़्कुहा जमीन दे अंदर जो भी जानदार है ओदी रोजी दा जिम्मेदार कौन है इंसान ते हैवान ओदा खा के पाल दे
انسان تے حیوانے او دا کھا کے پل دے ہوا وچ اڈ دے زمین تے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی پانی دے وسندے وکھو وک شکلاں گنتی تو بار دنگ رہنے اکلاں گو سپ سانیا زمین لب لئی رہن لئی رہائش تسکین لب لئی لکڑاں چکون تے سیونک پل دی کیڑی ذات اوتھے دانا پانی کل دی اے ساریاں دا روزی رساں کون ہے ساریاں نو روزی دین والا کون ہے اور یار جے انہا جانورانو انہا ڈنگرانو انہا شورانو انہا چیتیاں تے بگیاڑاں تے باندران دا رازق اللہ تے یار تو تے پھر اشرف المخلوقات ہے انسان تے حیوانے او دا کھا کے پال دے ہوا وچ اڈ دے زمین تے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی پانی دے وسندے وکھو وک شکلاں گنتی تو بار دنگ رہنے اکلاں گو سپ سانیا زمین لب لئی رہن لئی رہائش تسکین لب لئی لکڑاں چکون تے سیونک پل دی کیڑی ذات اوتھے دانا پانی کل دی ہاتھی رچ باندر آوارا ویکھ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو لومبڑاں تے سیانے دے پائیاں کوٹھیاں اے وی راج راجیارو کھان روٹیاں روٹی دین والا کون اللہ فرماندے نے وَعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ فرمایا لوگو جان لو تواڈے مال تواڈیاں اولاداں ازمائش چ فتنہ دے انہاں سارے معاملات نو چھوڑ کے رب دے در تے آ جاؤ رب نو منا لو رسے رب نو منا لو کیونکہ اللہ دے ہاں بہت بڑا اجر دے اللہ بہت زیادہ قدر کرنے والا دے رمضان المبارک دا مہینہ آ رہا ہے تیاری کر لو انشاءاللہ دن رات ایک کر دیو رب نو منان دے اندر انشاءاللہ اللہ بڑی قدر کرے گا دنیا بھی اللہ بہتر بنائے گا آخرت بھی اللہ بہتر بنائے گا دعا کرو اللہ سانو جائز طریقے نال مال کمان دی اور جائز جگہ دے خرچ کرن دی اللہ سانو توفیق عطا فرمائے اللہ سانو مال جائز طریقے نال جائز وسائل نال کمان دی اور اپنے رستے دے اندر خرچ کرن دی توفیق نصیب فرمائے جو سنیا سنایا اللہ میرے سمیت سب نو عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین